وصحبه وأهل بيته وبارك وسلم. يا صاحب الجمال ويا سيد البشر من وجهك المنير لقد نور القمر. لا يمكن الثناء كما كان حقه بعد خدا بزرگ تو ایک قصہ مختصر. گنج بخش فیض عالم مظہر نور خدا ناکی سارا پیر کامل کاملان را رہنما. امداد کن از رنج و غم آزاد کن در دین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر. یا غوث یا غوث یا غوث یا غوث محی الدین الشیخ عبد القادر جیلانی الحسنی حسینی رضی اللہ تعالی عنہ. حق فرید یا فرید حق فرید یا فرید حق فرید یا فرید یا شیخ فرید الدین مسعود گنج شکر رحمت اللہ تعالی علیہ. یا سیدی مرشدی سیدنا و مرشدنا حضور سید احمد شاہ گیلانی ادرکنی الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ. پڑھ لو بھائی پڑھچی آواز نہ. الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك واصحابك يا سيدي يا خاتم النبيين. الصلاة والسلام عليك يا سيدي يا جد الحسن والحسين وعلى آلك واصحابك يا سيدي یا محبوب رب العالمین. ان کی مہک نے دل کے غنچے کھلا دیے ہیں. ان کی مہک نے دل کے غنچے کھلا دیے ہیں. ان کی مہک نے دل کے غنچے کھلا دیے ہیں. جس راہ چل دیے ہیں کوچے بسا دیے ہیں. جس راہ چل دیے ہیں کوچے بسا دیے ہیں. اور میرے گر قطرہ کسی نے مانگا میرے کریم سے. گر قطرہ کسی نے مانگا در میں بہا دیے ہیں. دریا بہا دیے ہیں. ان کی مہک نے دل کے غنچے کھلا دیے ہیں. اور اللہ کیا
جہنم اب بھی نہ سرد ہوگا اللہ کیا جہنم اب بھی نہ سرد ہوگا رو رو کے مصطفیٰ نے رو رو کے مصطفیٰ نے دریا بہا دیے ہیں رو رو کے مصطفیٰ نے دریا بہا دیے ہیں ان کی مہکنے دل کے غنچے کھلا دیے ہیں صلی اللہ تعالی علیہ وآلہ وصحبہ وبارک وسلم۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا عرض کرنے تو بعد حضور پر نور شافعی و منشور مدنی تاجدار آقا نامدار سید الاولاق احمد مختار اساں جے گناہگاراں دے آقا مدنی لجپال احمد مجتبی جناب حضرت سیدنا محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وصحبہ وبارک وسلم۔ آپ دی بلند بارگاہ دے اندر نذرانہ درود و سلام عرض کرنے تو بعد دوستو اللہ تعالیٰ دا شکر ہے جس مالک نے سانو جمعۃ المبارک دا عظیم دن عطا فرمایا اور اپنی پاک بارگاہ دی حاضری نصیب فرمائی۔ دعا ہے اللہ تعالیٰ ساری سب واسطے سب دے واسطے اس حاضری نو ذریعہ نجات بنائے۔ اللہ تعالیٰ نے بے شمار مخلوقات نو تخلیق فرمان تو بعد حضرت انسان نو بھی رب تعالیٰ نے بنایا، لیکن جو عظمت جو شان جو اختیار جو صورت جو سیرت رب کائنات نے حضرت انسان کو عطا فرمائیاں اللہ دی کسے بھی مخلوق نو اللہ نے نہیں عطا فرمائیاں۔ ہر طرح دا اختیار اللہ نے انسان نو عطا کر چھڑیا ہے۔ اگر اس اختیار نو اچھے طرح استعمال کرے تو دے واسطے نجات دا باعث بن جاتا ہے۔ مطلب کہ اللہ تعالیٰ نے انسان نو ہر طرح دا اختیار عطا کیتا ہے کہ اگر انسان چاہے تے رات عشاء نماز پڑھن تو بعد 5 سپاریاں دی تلاوت کرنا چاہے تے اللہ نے نو اختیار دیتا ہے کر سکتا ہے۔ بول سکتے ہو تسی کوئی گل نہیں۔ اگر انسان چاہے بھی میں عشاء دی نماز تو بعد 10 نفل پڑھنے نے اللہ توفیق دے سی تو انسان پڑھ سکتا ہے۔ اگر نیت نیک انسان نیت نیک کر لوے ارادہ چنگے کام دا کر لوے کہ میں نو جو اللہ نے اختیار دیتا ہے اس اختیار نو میں کسی اچھے کام تے استعمال کراں تے او دے واسطے نجات دا باعث بن جاتا ہے۔ اگر اس اختیار نو اگر بندہ نیت کر لوے
کہ اللہ نہ کرے میں رات نو فلانا گناہ کرنا ہے، فلانا جرم کرنا ہے، فلانے دے گھر نو جا کے سن لانا ہے، فلانے دا نقصان کرنا ہے۔ نیتوں نے کر لئی گندی، لیکن اج تک گناہ نہیں وہ کھاتے سے لکھا گیا۔ جنی دیر تک گناہ نہ کرے گا، اللہ فرماتا ہے میں تینوں اختیار دے چھڑیا ہے، اختیار دے چھڑیا ہے۔ ہن اس اختیار نو اگر تم میری مرضی دے مطابق استعمال کریں گا تو پھر میری رحمت بھی شامل حال ہو جائے گی۔ اور اگر اس اختیار نو دیکھو نا، ہن بندہ ہن نمازاں پڑھنی ہے، ظاہری طور تے دے دا آپاں نوں اثر یا ایدہ صلہ یا ایدی مزدوری نظر نہیں آندی، یا گناہ کرنی ہے تو وقتی طور تے وہ سانوں سزا نہیں ملدی۔ جزا سزا باقی کچھ سزاواں ایسی ہوندیاں نے دنیا تے مل جاندیاں نے، لیکن اصل جزا سزا تے قبر حشر تو شروع ہونی ہے نا۔ کسے نو گناہاں دی سزا قبر دے وچ، پھر حشر والے دن، یہ نظام اگے نہیں۔ لیکن یہ ہے کہ جڑا اختیار رب کائنات نے، اللہ نے انسان نو عطا کر چھڑیا ہے، اس اختیار نو چنگے عملاں وال تسی سوتے پہ ہو بلا سبحان اللہ کو، ہاں اگر چنگے کماں وال استعمال کرے تو پھر اللہ تعالیٰ دی رحمت بھی شامل حال ہو جاندی ہے۔ اللہ فرماندا ہے تو میری مرضی دے مطابق چلے ہیں تے پھر یہ جڑا اختیار میں تینوں دیتا ہے تو انہوں استعمال بھی کیتا ہی تے میرے راج کیتا ہی، میری مرضی دے مطابق کیتا ہی، اور میری رحمت تیرے تے شامل حال ہو گئی ہے۔ جا پھر تو ٹر بھی جائیں گا تے تیرا ذکر میری مخلوق کر دی رہے گی۔ ٹرن تو بعد ذکر بھی دو طرح دا ہوندا ہے، دو طرح دا ذکر ہوندا ہے۔ آج لوگ ذکر مولا حسین دا بھی کردے نے، ذکر مولا حسین دا بھی ہوندا ہے تے کدھر ذکر یزید دا بھی ہو جاندا ہے، لیکن مولا حسین دا ذکر سبحان اللہ، یزید دا ذکر لعنتاں نال بھریا ہویا۔ ذکر انسان تو جاون تو بعد بھی ہوندا رہندا ہے، کسے دا چنگا ذکر ہوندا رہندا ہے تے کسے دا پیڑا ذکر ہوندا رہندا ہے، لیکن انسان اوہی مومن انسان اوہی اچھا انسان اوہی جڑا دنیا تو جاوے تے دنیا والے بھی روندے رہن کہ کمی پوری نہیں ہو سکتی۔ تو رب کائنات نے حضرت انسان نو سب تو منفرد تے اعلیٰ بنایا ہے، بنا کے فرمایا کہ اے انسان تینوں میں اختیار دے چھڑیا ہے کہ تو میرے والا ہونا ہے یا غیرہ والا ہونا ہے۔ بول تو پہ ہو سبحان اللہ۔ کوئی گل نہیں، توڑا بھی قصور نہیں، رات دی ٹھنڈی ہوا چل رہی ہے، بارش ہو رہی ہے، تسی ٹھنڈے ہوئے پہ ہو، اللہ تعالیٰ توڑے انجن بھائی تتے کر سی، تسی بھی سبحان اللہ خلیص ہو۔ تو اسی طرح جدو نبی پاک صاحب لولاک صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم مکہ شریف کے اندر جلوہ گر ہوئے، آقا کریم علیہ السلام معاذ اللہ کسی نے جادوگر رکھیا، کسی نے کش کیا، لیکن ابو بکر صدیق نے عرض کی تھی سونیا تو واقعی اللہ دا سچا رسول ہے۔ ابو جال، ابو لاب، عتبہ شیبہ، ولید بن مغیرہ اور منافقین مکہ اور کفار مکہ، انہوں نے میرے نبی پاک علیہ السلام دے معجزے ویکھے، لیکن پھر بھی نظر نہ آیا، کیونکہ انہوں دی عقل دے اندر نہ گل آئی، انہوں نے اس پاس یہ اپنے توجہ نہ کی تھی، ذہن نہ کیتا۔ دوسرے اپنا لفظہ دے بیچے اپنا گل کر لیے کہ رب کائنات نے انہوں نے دل میرے محبوب والا پھیریا ہی نہیں، انہوں دا دل میرے محبوب والا پھیریا ہی نہیں۔ اگر جو اور آپ عاشقانی زبان سے گل کر لئیے تے مدینے دے تاجدار نے انہوں نے پسند فرمایا ہی نہیں، تو اس واسطے انہوں دا اختیار
وہ استعمال کرتے رہے بتوں سجدہ کر کے وہ جڑا اللہ نے اختیار انہوں عطا کیتا سی وہ استعمال کرتے رہے بتوں سجدہ کر کے وہ اختیار استعمال کرتے رہے اگ نو سجدہ کر کے وہ اختیار استعمال کرتے رہے اپنا سورج نو سجدہ کر کے وہ اختیار استعمال کرتے رہے درختوں نو سجدہ کر کے لیکن انہوں نے اختیار غلط جگہ تے استعمال کیتے ابو بکر صدیق عمر و فاروق اعظم عثمان و ذوالنورین و مولا علی طلحہ زبیر اور سیدنا بلال حبشی نے اپنی چھاتی تے بھاری پتھر رکھا کے پیروں دے وچ میکھاں ٹھوک کے بھی آکھیا مدینے دے تاجدارا تم ہی سچا ہے تیرا رب بھی سچا ہے تم ہی سچا ہے تیرا رب بھی سچا ہے کیوں انہوں سیدنا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ مدینے دے مصطفیٰ نے بھی پسند فرما لیا عرشاں والے رحمان نے بھی پسند فرما لیا تو جنہوں اللہ پسند فرما لے جنہوں اللہ پسند فرما لے تے اللہ دا یار پسند فرما لے تے پھر جنہوں نے سب کچھ یہ بندے دے آدھی واس دی نہیں گل ہوندی بڑے بڑے بہانے بن جاندے نے بڑے بڑے بہانے بن جاندے نے جنہوں سائیاں نے سدنا ہوئے نا بڑے بڑے بہانے بن جاندے نے بہانے بھی وہ آپ ہی بنا دیندہ ہے راستے بھی وہ آپ ہی کھول دیندہ ہے دروازے بھی وہ آپ ہی کھول دیندہ ہے اللہ اکبر گل دے وچوں گل نکلے آئی جدوں آقا کریم علیہ السلام جلوہ گر تے کافرہ نے بڑیاں منافقتاں کیتیاں تے کسے نے کچھ کیا کسے نے کچھ کیا مکے دے اندر ایک یہودی سی ایک یہودی سی او فوت ہو گیا جدوں فوت ہویا تے او دا ایک بچہ سی ایک اچھا میں نے ہولی ہولی لیکچر دینا آدھا ہے رام نال ہولی ہولی میں گفتگو کرانا تو میں کرنی آدھی ماں تو تسی آنکھوں بھی انہوں ہولی بولنا نہیں آدھا ہولی بولنا سوکھا ہوندہ ہے زور لا کے عوام دے ذوق دے مطابق بولنا ذرا اوکھا ہوندہ ہے تسی بھی ڈون بن کے نہ بیٹھا کرو اچھی بولو خضرہ سبحان اللہ این تے پی ٹی آئی دے کارکن نہیں بیندے جی میں تسی آج بیٹھے ہو این تے گنجیاں دے کارکن نہیں بیندے جی میں تسی بیٹھے ہو آپ تا پھر مدینے والے دے کارکن ہے ذرا گج کے بولو سبحان اللہ ایویں ٹھنڈے ہوئے رہندے جے ہر جمعے 15 منٹ تانوں تتا کرن تے لا ہے سرکار دی عظمت سن کے سرکار دی گل سن کے جڑا عاشق ہوندا ہے دلوں تڑپ جاندا ہے یہودی سی تے فوت ہو گیا او دا ایک پتر سی تے جڑا مال و متاع رکھیا سی گھر دے اندر وہ چند دن ماں پترہ نے استعمال کیتا تے وہ بھی ختم ہو گیا تے بچہ ایک دن ماں نو آخدا ہے کہ ماں جی آج تے اپنے کو کچھ بھی نہیں کپڑے بھی ختم ہو گئے تے کھان پین دے ہر چیز ختم ہو گئی تے ان کی کریے ماں نے فرمایا ماں آکھن لگی پتر بھی یہودی ہے تے ماں بھی یہودہ نے آکھن لگی بھی تم ہی چھوٹا ہے تے میرے جسم تے اینے کپڑے نہیں کہ میں باہر نکل کے مزدوری کراں پتر سی چھوٹا ہوندے کو نہ اپنے حالات دیکھے گئے نہ اپنی ماں دے حالات دیکھے گئے آکھن لگیا بھی اماں میں نو تو دے اجازت میرے چاچے جو ہے نے میرے چاچے جو ہے نے تے میں چاچیاں دے بوئے تے جانا میرے مامے جو ہے نے تے میں انہاں کول جانا تے سارے رشتہ دار ہے نے تے آپا انہاں کول جانا میں ذرا جاتے انہاں نو حالات دا پتہ بھی تے میں دسنا تو کچھ نہ کچھ وہ آسرا کرنے گے جدو اینی گل ہوئی پتر اپنی ماں نو آخدا ہے اماں میں نو اجازت دے جا کے میں اپنے چاچیاں دے دروازے تے جانا بہت اچھا چل جاتا ہے اماں تو میں نو اجازت دے میں جاواں اپنے چاچیاں دے دروازیاں تے جانا ماں نے آکھیا پترا نہ جاویں میں تیرے چاچیاں نو چنگی طرح جاننی ہاں میں تیرے چاچیاں نو چنگی طرح جاننی ہاں او بڑے بدبخت لوگ نے او بڑے پتھر دل لوگ نے انہوں نے کچھ نہیں تعاون کرنا اخی اماں میں اپنے تائے دے دروازے تے جانا ماں نے
آکھیا پترا نہ جاویں میں تیرے تایاں نوں وی جاننی ہاں آکھیا میں مامیاں دے دروازیاں تے جانا آکھن لگی میں پترا اپنے مامیاں دے دروازے تے بھی نہ جاویں او بھی بڑے پتھر دل انسان نے انہاں کول نہ جاویں اللہ اکبر جڑا پتر سی او بڑا جڑا ٹینشن لے کے اپنا دل افسردہ کر کے سو گیا جدوں رات نو بھوکا ستا تے سویرے اٹھیا پھر بھی کھان واسطے کوئی چیز نہ ملی اللہ اکبر ماں نو دسیوں بغیر ہی سیدھا چلدا چلدا اپنے چاچے دے دروازے تے گیا جا کے دروازہ کھٹکھٹایا تے ادھروں چاچا کہندا دروازے تے آن والیا کون ہے آکھن لگیا چاچا جی میں فلان آیا ہوں اگوں چاچے نے بڑے دبدبے لہجے دے نال غصے والے لہجے دے نال آکھیا اس دروازے تے کی لینا ہے آکھیا تانوں تے پتہ ہی ہے میرا باپ فوت ہو گیا ہے راشن ختم ہو گیا ہے کپڑے ختم ہو گئے نہیں گھر دے اندر کوئی چیز موجود نہیں تسی ساڈی ہیلپ کر دے وہ چاچے نے آکھیا جا دفع ہو جا دروازہ دوبارہ ساڈے دروازے تے نہ آویں بچہ روندا ہویا اپنے چاچے دے دروازے تو واپس ہٹیا راستے دے اندر انہوں اپنے تائے دا دروازہ نظر آیا جا کے دروازہ کھٹکھٹایا آکھن لگیا تایا جی راشن بھی ختم ہو گیا ہے گھر دا ہر ساز و سامان ختم ہو گیا ہے ساڈی کچھ ہیلپ کر دیو تائے نے بھی تکا مار کے دروازے جو باہر کر دیتا سیدھا اپنے نانکیاں دے بوہے تے چلا گیا مامیاں دے دروازے تے گیا جدوں دروازہ کھٹکھٹایا مامیاں نے بھی یہی سلوک کیتا تکے مار کے کر دیتا ادھروں شام بھی پہ گئی ادھروں شام بھی پہ گئی ہے اے یہودیاں دا بچہ کم سنو مارے اے بھی روندا کر لاندا ہے اپنے گھر لوٹے آئے ادھروں ماں دروازے دے اندر لگ کے ویکھ دیئے صبح دا میرا پتر گیا ہے ہجے تک واپس نہیں آیا ماں تے ماں ہی ہوندی ہے پاویں یہودی ہوے پاویں مسلمان ہوے آخر ماں تے ماں ہی ہوندی ہے ماں دا پیار کوئی نہیں دے سکدا ماں دی شفقت کوئی نہیں دے سکدا ماں دی محبت کوئی نہیں دے سکدا ماں جیسا سایہ کائنات نہیں مل سکدا جنہ دیاں ماما ہے نہیں او اس چیز نو غنیمت جامن اپنے ماما دی خدمت کرے آجے اپنے باپ دی خدمت کرے آجے اپنی ماں دی سایہ رحمت تھلے چٹ دا چٹ سوتا کرو خدا دی قسم او سکون پیران کو جا کے نہیں ملدا او سکون تیرے بیلیاں کو جا کے نہیں ملدا جڑا سکون تیری ماں دی گودی وچ ملدا ہے جڑا سکون تیرے باپ دی بیٹھک دی اندر مل رہا ہے اللہ اکبر ماں دروازے کی کھڑی ہے صبح دا میرا پتر نکلے آئے ہجے تک واپس نہیں آیا اللہ اکبر جدوں ایک امسن یہودی بچہ روندا ہویا واپس آیا ہے ماں دے گلے لگے آئے ماں نے آکھیا پترا تینوں جو میں آکھیا سی اپنے خاندان والے بڑے سخت دل نے اے بڑے پتھر دل نے انہاں نے اپنی کوئی ہیلپ نہیں کرنی تو نہ جاویں پترا تو رکیا نہیں ہے تو اپنی مرضی کیتی ہے اے جڑا بچہ ہے اپنی ماں نو اس طرح جفا مار کے آندا ہے اماں مینوں میرے چاچیاں نے بھی تکے مارے نے مینوں میرے مامیاں نے بھی تکے مارے نے مینوں میرے رشتہ داراں نے تکے مار کے کڑ دیتا ہے ماں کہندی ہے میں پترا آ جا اپنی ماں دے سینے دے نال لگ جا لوکاں دیاں ماراں بھول جائے گا بچہ روندا ہے نالے اپنی ماں دے نال گلاں کردا ہے اللہ اکبر گلاں کردیاں آکھن لگیا امی جی اج میں اپنے چاچیاں دے رشتے داراں دے بوہے تے گیا انہاں نے مینوں تکے مار کے کڑ دتا ہے اما دنیا تے کوئی تے ایسا دروازہ ہوے گا جتھے غریباں نوں گلے دے نال لایا جاندا ہوے گا دنیا تے کوئی تے ایسا دروازہ ہوئے گا نا جتھے غریب جائے گا تے اگوں گل نہ لایا جاندا ہے جدو پتر نے اپنی ماں نال ایک گل کیتی نا ماں دی اکھاں چوں آنسو آ گئے ماں دی اکھاں چوں
ہن ویڑے دے وچ دوویں ماں پتر نے، تیجا تے بندہ ہی کوئی نہیں۔ تے ماں آکھن لگی، سبحان اللہ آکھو خبر، ماں آکھدی ہے پترا جے اج پوچھیا ہی تے پھر ہے ایک در، ہے ایک در جتوں آج تک کوئی سائل خالی نہیں آیا، کوئی منگتا خالی نہیں آیا۔ اخے اماں او در کیڑائی، اخے مسلمانہ دے نبی محمد عربی دا دارے، سونے لجپال دا دارے۔ جدو ماں نے اینی گل کی تھی، اے یہودی بچایا کھڑ لگے اماں، او تے مسلمانہ دا نبی ہے، او تے مسلمانہ نوی خیرات دیں دے ہونگے، او تے مسلمانہ دیاں چوڑیاں پڑھ دے ہونگے۔ اماں اسی تے یہودی ہیں، میرا باپ بھی یہودی سی، تسی بھی یہودوں میں بھی یہودیاں، تے سانوں کے میں نوازے گا۔ جدو بچے نے اینی گل کی تھی، ماں آکھن لگی اوے پترا اسی پاویں یہودی ہیں، اس در تو نہ تے کوئی اج تک او دا آودہ خالی گیا ہے، نہ کوئی غیر خالی گیا ہے۔ اس در تو کدے کو خالی گیا ہی نہیں۔ تے میں آج کل دے 14ویں صدی دے مولویاں نو دعوت فکر دینا بھی کدے حیا کیتا کرو، نبی دے در تے نہیں جانا چاہیے دا۔ میں کہا جا لانتیا تیرے نال تسی یہودن دا کیتا ہی چنگا ہے، کلمہ نہیں اجے تک پڑھیا، تو کلمہ پڑھتے ساری زندگی کھا کھا دے میرے مصطفیٰ دے نا دے تے آتے اسے در دا انکار، یا جھوٹے جھان دیئے جتوں کھادا انہاں دا انکار۔ اللہ تعالیٰ ایسے لوگوں نے ہدایت دے وے۔ میرے کو موبائل کو نہیں تے میں نے دس دے وے جے ٹائم۔ اللہ اکبر۔ جدو اینی گل ہوئی تے بچے دے دل دے اندر نہ تڑپ پیدا آئی، بچے دے دل چ تڑپ پیدا آئی بھی نا تے ممی سنیا ہے تے اے بھی سنیا سونا بڑا ہے، اے بھی سنیا سونا بڑا ہے، تو اندے در تو کدے کوئی خالی نہیں گیا۔ جو تو ماں نے نہیں گل کیتی نا تے پھر ماں نو آخدا اماں پھر انج کراں آفدیاں نو ازما تے ویکھ لیا ہے تے اس اللہ دے حبیب دے در تے نا ایک باری جاواں۔ ماں نے آکھیا پترا او مسلمانہ دا نبی ہے تے تو اندے کول نہ جاویں، پیو دادے والا دین چھٹ جا سی۔ ساریاں گلاں کیتیاں مختصر کردا پیا تے بچہ دی ماں دا منہ پکڑ کے آخدا ہے اماں آپاں اس پیو دادے دے رشتہ داراں نو کی کرنا ہے جنہاں نے اپنے اوکھے ویلے تے کم ہی نہیں آئے۔ اپنا دا سکا ہوئے نا جڑا اوکھے ویلے خوشی دے دیار کوئی آ جاندا ہے تے پتہ اس رشتہ دار دا لگدا ہے نا جدو اوکھا ویلا آوے تے موڈے نال موڈا لاوے ادو پتہ لگدا ہے برادری دا۔ کئی نمبر دا بتیرے ہوندے نے، اوکھے ویلے کئی کزن وزن بن جاندے نے تے کئی کزن ہون دا بھی حق ادا کر چھڑ دینے۔ اللہ اکبر۔ ماں پتران دی گفتگو ہو رہی ہے، ماں کہندی ہے بیٹا ادھی رات دا ویلا ہو گیا ہے، ہن جایا اپنی چار پائی تے آرام نال سو جا، ہن جا کے اپنی چار پائی تے آرام نال سو جا، صبح ہوئے گی جویں کی جائے گی۔ ماں سو گئی لیکن اس بچے نو نیند نہیں آوندی، بولو یار محبت نال، اس بچے نو نیند نہیں آندی، اس بچے دے ذہن دے اندر وہی گلاں چل رہیاں نے سونا، صبح سونے دے در تے جاواں گا، اس محمد عربی دے در تے جاواں گا، بس بار بار ہی گلاں آ رہی نے، نیند نہیں آ رہی۔ ادھی رات نو ماں دی اکھ کھلی تے ویکھیا کہ یہ میرا پتر جاگدا ہے پیا، پھر ماں نے آکھیا پترا سوندا نہیں ہے تے اے دا عاشق نے جواب دیتا کہ رات پوے تے بے دردانو حد نیند پیاری آوے
ਦਰਦਮੰਦਾਂ ਨੂੰ ਓ ਯਾਦ ਸਜਣ ਦੀ ਅਤੇ ਸੁੱਤਿਆਂ ਆਣ ਜਗਾਵੇ ਦਰਦਮੰਦਾਂ ਨੂੰ ਓ ਯਾਦ ਸਜਣ ਦੀ ਓਏ ਸੁੱਤਿਆਂ ਆਣ ਜਗਾਵੇ अल्लाह अल्लाह सारी रात बच्चा सुताना सुबह हुई इस बच्चे ने मुंह हथ धोता हथ मुंह धोता बनया सब जो हालात सन उस मुताबक ते निक्की जी पग अपने सिर ते बन्नी अजे यहूदी है निक्की जी पग अपने सिर ते बन्नी ते सीधा मेरे मुस्तफा दी बारगाह च जदों अंदर दरवाजे च गया ना तो दरवाजे च अबू बकर सदीक खड़े सन सदाकत दे ताजदार ने वेख्या भी यहूदियां दा बच्चा ते अज पग बन्नदे सोने दी बारगाह टुरिया आंदा सीधा ते जाके वेख ते बच्चा आंदा उस अबू बकर सदीक वाल वेख के इशारा करके आंदा तुसी मुहम्मद हो जदों अबू बकर सदीक नूं इन्नी गल करदा है ना ते सरकार अबू बकर सदीक ने फरमाया नहीं नहीं मैं मुहम्मद नहीं हां मैं मुहम्मद दे रबी दा गुलाम हां ते बच्चा अबू बकर सदीक वाल वेख के आंदा है जिंदा गुलाम एडा सोहना है जिंदा गुलाम एडा सोहना है जिंदा मनन वाला जिंदा उम्मती एडा सोहना है वो आका आप किड्डा कुछ सोहना होवेगा अल्लाह अकबर बच्चा कहने लगे अबू बकर सदीक दसो फिर सोहना किते अबू बकर सदीक ने अपनी उंगली दे नाल लाया ते सोने दी बारगाह च गए ना ते जदों जाके यहूदियां दे बच्चे ने मेरे नबी दी बारगाह च सामने गए तो वेख्या ना सरकार ते नजर गई ते बच्चे ने मेरे नबी वाल वेख्या ते मेरे नबी ने निगाह रहमत उस बच्चे ते डाली ते शायर आंदा है कि आंखों आंखों में इशारे हो गए आंखों आंखों में इशारे हो गए हम तुम्हारे आप हमारे हो गए अल्लाह अकबर मेरे नबी दी बारगाह च गया मेरे नबी अलैहि सलाम दे बारगाह च गया चलदा चलदा मेरे नबी ने अपने यदुल्ला दे गोरे गोरे हाथ इस तरह खोले नहीं मेरे नबी ने उस यहूदियां दे बच्चे नूं अपने सीने दे नाल लाया है सरकार ने अपने सीने दे नाल लाया ही सीने दे नाल जदों लाया ही उस बच्चे ते 14 तबक रोशन हो गए बच्चा कहता है अजे तक मैं कलमा नहीं पढ़िया ते इन्नी शफकत अजे कलमा नहीं पढ़िया इन्नी लजपाली अजे कलमा नहीं पढ़िया इन्नी मेहरबानी ते मैं जदों कलमा पढ़ लवांगा फिर पता नहीं कितनी मेहरबानी होवेगी अजे तक बच्चे ने सरकार दी बारगाह च अर्ज नहीं कीता कि सोनिया मैनू अपना कलमा पढ़ावो मेरे नबी ने चंद तो थोड़ी देर तो बाद अपने सीने तो दूर करके फरमाया बच्चे बेटिया किवें आए हो तुसी की लैन आए हो अर्ज कीती लजपाला मैं फलां यहूदी दा पुत्तर हां मेरा बाप भी यहूदी सी मेरी मां भी यहूदन है मम्मी यहूदियां ते मेरा बाप फौत हो गया है सोनिया अज मेरे बाप फौत होए नूं इन्नी देर हुई है अज साडे घर दे अंदर खान नूं राशन नहीं है पहनन नूं कपड़े नहीं ने पर लजपाला मैं अपने रिश्तेदारां दे बूहियां ते गया वां रिश्तेदारां ने भी धक्के मार के कढ़ दिता है सारियां ने धक्के मार के कढ़ दिता है लजपाला मैं सुनिया है तुहाडे दर तो अज तक कोई खाली नहीं गया लजपाला तुहाडे दर तो अज तक कोई खाली नहीं गया वो जड़ा बच्चा मेरी नबी दी बारगाह चर्ज करदा है ते शायर नक्शा खिंचदा है कि मेरी झोली भी खाली है ते मंगन दा भी वाले नाही अगर
अज तुहाड़ियां झोलियां भी खाली ने, दुनियादारां तो ठुड़काए हुए हो, दुनियादारां ने कदे भी कुछ नहीं करना। ओए आ जा, अज वक्त है अपने नबी दी बारगाह दे अंदर अपनी खाली झोली फैला ले। ये मेरे नबी दा दर ऐसा है जिथों ना दे अज तक कोई अपना खाली गया है ना कोई खैर गया है। बच्चा कहता है कि मेरी झोली भी खाली है ते मंगण दा भी वल नाही, मदीने वाले सखिया मेरी झोली भी खाली है ते मंगण दा भी वल नाही, मदीने वाले सखिया गदा दी लाज रख लेना, गदा दी लाज रख लेना, गदा दी लाज रख लेना। अर्ज कर दे सोने मेरे ते मेहरबानी फरमा देवो, मेरे ते करम फरमा देवो। मेरे नबी ने फरमाया ऐ बिलाल जाओ इस बच्चे दे घर खान दा राशन भी पहुंचा के आवो, पहनने वास्ते कपड़े भी पहुंचा के आवो। मेरे नबी ने हजरत बिलाल नूं जदों हुक्म दिता, हजरत बिलाल हबशी ने खान वास्ते लंगर भी ले आंदा, पहनने वास्ते कपड़े भी ले आंदे। मुहब्बत नाल जरा बोलो सुभान अल्लाह। खान वास्ते लंगर भी आ गया, पहनने वास्ते कपड़े भी आ गए। मेरे नबी ने फरमाया ऐ बिलाल इस बच्चे दे नाल जावो, इहदे घर छोड़ के आवो। जदों बच्चे ने लंगर भी वेख्या, कपड़े भी वेखे, अर्ज कीती लजपाला ए खान वाला लंगर भी नहीं चाहिदा, ए कपड़े भी नहीं चाहिदे। सोने ना ये राशन चाहिए ना कपड़े चाहिए ने, बच्चे तो भी सदके ना जाइए हैं। सरकार ने फरमाया पुत्र की चाहिए? अर्ज की लजपाला, पता सी ना भी एडा लजपाल है, पता सी ना। अर्ज की सोने जे अगर तुसी अता फरमाना ही है तो जेड़ा खुद कुर्ता जेबे तन किया है जे ये मैनू अता फरमा छड़ो, कुर्ता मैनू अता फरमा छड़ो। मेरे नबी ने फरमाया ठीक है। सरकार जल्दी ना उठे, अंदर अपने काशाना मुबारक च गए, जाके वो कुर्ता उतारिया, दूसरा कुर्ता जेबे तन किया। सरकार ने ये कुर्ता लिया के बच्चे नू इस तरह दिता, बच्चे नू इस तरह दिता। बच्चे नू कुर्ता दे के सरकार ने फरमाया बिलाल ये लंगर ते ये कपड़े भी नाल जाओ, बच्चे दे घरे छड़ के आओ। ते बच्चा टुर पिया। हुण सुनिया जे, हुण सुनिया जे, हुण तवज्जो करया जे। बच्चा टुर पिया। इस तरह वो कुर्ता मेरे नबी दा उस बच्चे दे हाथ दे विच है। यह गल तो मैं कब्रस्तान भी जाके पढ़ा ना, तो कब्रस्तान वाले मैनू जवाब देवन जे तो तुसी मसीते बह के नहीं पक्या थले बोलते पे हो। इस तरह कुर्ता हथ विच ते बिलाल ने गलडी सिर ते रखी राशन वाली, हाथ च कपड़े फड़े ने। ते बच्चा जदों मेरे नबी की बारगाह चों निकलिया ना, तो हुण कंड नहीं की मेरे नबी वाल, पिछले पैरी टुरिया ना, ते थोड़ा जा सफर किया ना। मेरे नबी ने फरमाया पुत्रा टेंशन ना लवी, ये राशन मुक जाए तो कदों भी किसी भी टाइम ते मेरे दर ते आ जावी, तेरे वास्ते 24 घंटे मेरा दर खुला है। जरूरत होवे ते लै जावी। बच्चे ने कुर्ता पकड़िया, पिछा हटिया, ते जदों बूहे तो इंज क्रॉस होने लग्या ना बाहर, ते जेड़ा बच्चे ने मेरे नबी की बारगाह च इस्तगासा पेश किया, उनका अपनी जुबान च तर्जमा भला की बनता है? जे तुसी सारे मुहब्बत नाल रल के पढ़ो, थोड़ा शौक होवे ते मैं दसां। बच्चा मेरे नबी वाल वेखदा है, वेखदा है, तकदा है, कदे कुर्ते वाल, कदे कुर्ते वाल, कदे बिलाल वाल, कदे सोने वाल,
ویکھدا کنڈ نہیں کیتی پچھلے پیری جدوں سرکار دی اکھاں تو اوجل ہویا تے انج شہادت دی انگل کر کے عرض کر کے آندا ہے کہ صدا وسدا روے تیرا تبارا یا رسول اللہ صدا وسدا روے تیرا تبارا یا رسول اللہ جتھے ہوندا اے غریباں دا گزارا یا رسول اللہ جتھے ہوندا اے غریباں دا گزارا یا رسول اللہ یہی استغاثہ پیش کردہ اپنے گھر پہنچیا تے جا کے دروازہ کھٹکھٹایا تے ماں اگے انتظار وچ سی جدوں ماں نے ویکھیا میرے پتر دے ہاتھ وچ کرتا ہے تے بلال نے لنگر والی گلڈی سر تے رکھی ہے تے کپڑے والی گلڈی بھی بھڑی ہوئی ہے تے دروازہ کھول کے آکھن لگی دروازہ کھولیا نا تے ماں نے پتر نو اپنے سینے نال لایا نا تے ماں دے سینے دے نال پتر لگیا نہیں اپنی ماں وال ویکھ کے پتہ کی آندا ہن پتہ نہیں تہاڈی سماعت کتھے تے تسی کتھے بیٹھے ہوئے ہو اگر تہاڈے دل وچ میرے نبی دی واقعی محبت ہوئی پتہ لگ جائے گا تہاڈے عشق دا ایمان دا پتہ لگ جائے گا لوگ میرے نبی دی عظمت نو تکڑیاں وچ تولدے پھردے نے تکڑیاں چ تولدے پھردے نے میں آکھیا ملا جی میرے نبی دی عظمت نو تکڑیاں چ نہ تول میرے نبی دی عظمت نو تولنا میرے نبی دی عظمت نو غیر جانبدار ہو کے منی جا یا محبت نہ زندہ باد زندہ شان تولن لگ پیندے نے مولوی وہ بھی اللہ دے محبوب دی وہ بھی 1.25 لاکھ نبیاں دے امام دی پتر اپنے ایمان آخدا ہے اما کون آخدا ہے کہ محمد معاذ اللہ جادوگر نے اے محمد آپ بھی سچا ہے محمد خدا بھی سچا ہے سونا آپ بھی سچا ہے سونے دا رب بھی سچا ہے سونے دا دین بھی سچا ہے اما او در والا کہ میں جھوٹا ہو سکتا ہے جتھے آجانیاں چوڑیاں تے پریاں جاندیاں نے اور خیران دی بھی قدر کی جاندی ہے خیران دی بھی عزت کی جاندی ہے خیران دی چوڑیاں بھی پریاں جاندیاں نے جدے پتر نے اپنی مانو میرے نبی دی عظمت دسی میرے نبی دی شان دسی تے ماں ہدیے پتر ہن جڑا راشن اس لجپال دے دل تو آیا ہے وہ کھاواں کے بعد وچ پہلے اس محمد عربی دا کلمہ پڑھا گے پہلے اس محمد عربی دا کلمہ پڑھاں گے تے پھر جنہاں نو سونا قبول کر لوے جنہاں نو سونا قبول کر لوے انہاں تو سائیں انج دروازے کھول دینے میں نہیں منا دا میلاد تے نہ منا اسی تھوڑے بیٹھے منا والے میں نہیں کہ شان ماندا تے نہ من کھا خسمہ دا خیر قبر چ لتر تینوں پینے نے ساڈا کی جاندا ہے اسی تے منن والے ہیں اسی تے منن والے جو بھی شان اللہ نے میرے نبی نو دتی ہے نا صداقتہ او غلاماں دا کام ہوندا ہے مننا شیطان دا کام ہوندا ہے آکڑنا تو اللہ تعالیٰ میرے نبی پاک علیہ السلام دی سچی پکی محبت عطا فرمائے تو وقت تقریباً زیادہ ہی ہو گیا ہے
بہرحال سونے دی یاد وچ جڑا وقت گزریا ہوئے جڑے لمحے گزرے ہومن اللہ تعالی حاضری قبول فرمائے